الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہادی شیرازی، ایہہ تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، میں حلقہ این اے 127 تے موجود ہاں، ٹاؤن شپ دا علاقہ ہے جناب۔ ایتھے عطا تارڑ امیدوار نیں ایم این اے دے، تے ایتھے جناب جلسہ ہو رہیا ہے، نواز شریف تے مریم نواز آن والے نیں۔ تقریباً 6 بجے the time ہے، ٹائم تاں 6:30 ہون والے، لیکن اجے تک نہیں پہنچے۔ لیکن عارف لوہار جیہڑا ہے، اوہ عوام دا لہو گرماؤن واسطے اوہناں نے سٹیج تے جناب ایس ٹائم اوہ گا رہیا ہے۔ ایہہ تہانوں وکھا رہیا ناظرین، ایہہ منظر تہاڈے تک پہنچا رہیا میں۔ اج جناب ایہہ جشن منا رہے نیں، جشن جس واسطے منا رہے نیں ناظرین، اوہ وی میں تہانوں دساں گا کس واسطے جشن منایا جا رہیا ہے اج زیادہ اتنا۔ عارف لوہار نوں ایہناں جیہڑا سٹیج تے بلایا ہے عوام دا لہو گرماؤن واسطے، کس واسطے بلایا ہے، ایہہ وی ناظرین میں کمنٹری کر کے تہانوں دساں گا۔ تے جیہڑے پیغام نیں خان صاحب دے، اوہ وی تہاڈے تک میں پہنچاواں گا۔ ناظرین، میں تہانوں وکھا رہیا، عوام ہے ساری۔ ایہہ نون لیگ دا جناب جلسہ ہے۔ ایہہ سارے پٹواری کھلے نیں جناب، پٹواری جشن منا رہے نیں، جشن۔ جیہڑا چیز دا جشن منا رہے نیں، اوہ وی تہانوں دسنا میں۔ جشن کیوں منایا جا رہیا ہے، ایہہ وی تہانوں دساں گا ناظرین۔ ایہہ سارے پٹواری کھلوتے نیں۔ ایہہ جناب پچھلے ہی ناظرین تہانوں میں سارے مناظر وکھاواں گا جلسے دے۔ ایہہ جناب ٹاؤن شپ دا علاقہ ہے، ایہہ مارکیٹ اک، تے ایتھے مرغیاں والی نال مارکیٹ ہوندی سی تے نال ہی دکاناں نیں۔ ایہہ اوہ جگہ نوں جناب خالی کرا کے ایتھے ایہہ جلسہ گاہ ایہنوں بنایا گیا، پنڈال بنایا گیا۔ عوام دے حالات چیک کر لو جی۔ اج جس وجہ توں جشن منا رہے نیں، تہانوں میں اوہ وی دساں گا کیوں جشن منایا جا رہیا۔ ایہہ اسد کھوکھر دے بینر اٹھا کے لوک کھلے نیں، لگدا اسد قیصر دے حلقے چوں آئے نیں۔ اسد علی کھوکھر۔ واہ پٹواریو واہ، پٹواری جوش منا رہے نیں جناب۔ مناظر سارے ناظرین تہاڈے تک پہنچاواں گا میں، اک اک لمحہ دے مناظر پہنچاواں گا تہاڈے تک میں۔ چیک کر لو جی۔ ایہہ لہو گرمان واسطے نہ صرف عارف لوہار نوں بلایا گیا، مریم نواز ایتھے پہنچی نہیں ہے، نہ نواز شریف پہنچیا ہے، صرف عوام ہی ہے جیہڑی۔ واہ، شاباش پٹواریو، شاباش۔ ایہہ ویکھ لو جی۔ ہاں ناظرین، تہانوں اگلے مناظر وی وکھانا، جتنے ایہہ خوش نیں نا، اگلے مناظر تہانوں وکھانا پنڈال کتنا کو بھریا ہویا ہے، جلسہ گاہ کنی کو بھری ہوئی عوام دے نال، ایہہ تہانوں میں وکھاواں گا۔ ناظرین، ایہہ عوام ہے، اک اک چیز تہانوں ناظرین وکھاواں گا، اک اک چیز، کوئی میں اپنی بے ایمانی نہیں کراں گا وچ، اک اک چیز وکھاواں گا ناظرین تہاڈے تک، اک اک بندے دے مناظر، اک اک کرسی دے مناظر پہنچاواں گا تہاڈے تک۔ ناظرین، جیہڑے اس وقت دے حالات نیں، اوہ وی تہانوں وکھاواں گا سارے۔ ساری عوام ہے جناب، عوام اس ٹائم جوش و خروش دے وچ جناب۔ جیہڑا دوسرا ہے عارف لوہار، اوہ جناب ایتھے گا رہیا ہے تے عوام جیہڑی ہے نا، اوہ جوش دے وچ اس ٹائم اج ہی جشن منا رہے نیں۔ جس واسطے جشن منا رہے نیں ناظرین، اوہ وی میں تہانوں دساں گا، کیونکہ ایہناں دا کہنا جی پٹواریاں دا، بھئی عمران خان نوں بھئی سزا ہوئی ہے، جس وجہ توں ایہہ اج ایہناں نے عارف لوہار نوں بلایا ای تے جشن منا رہے نیں جناب۔ ایہہ عوام ہے ساری جی، سارے مناظر ناظرین تہانوں میں وکھاواں گا، جتنے مناظر سارے وکھاواں گا ناظرین تہانوں میں۔ اک اک چیز وکھاواں گا تہاڈے، کوئی چیز نہیں چھپاواں گا، کیونکہ ساڈا کم اے عوام وکھاونی اور حق سچ وکھاونا۔ حق سچ وکھاواں گا تہانوں، جو حق سچ ہوئے گا اوہی تہاڈے تک میں پہنچاواں گا۔ کوئی چکر نہیں اے، کسے قسم دی کوئی جھوٹ کہانی والی نہیں اے۔ ایہہ ساری عوام اے جناب، اے چیک کر لو جی۔ عارف لوہار دی وجہ نال عوام اکٹھی ہو رہی اے کچھ۔ ناظرین، میں اک ماسٹر شاٹ تہانوں اس سائیڈ دا ہی وکھانا، جیہڑی سائیڈ تے عوام، عارف لوہار سٹیج تے گا رہے، جیہڑے پچھلے مناظر تہانوں وکھا کے آیا میں۔ ایہہ او سامنے سٹیج اے، ایہہ عوام اے جناب ساری۔ اس توں اگاں ہکڑ دکڑ عوام ہوئے گی، اوہی تہانوں ناظرین میں وکھاواں گا۔ ناظرین، جیہڑا میں تہاڈے تک پیغام پہنچانا اے، عمران خان صاحب دا جیہڑا پیغام اے، اوہ وی تہاڈے تک میں پہنچاونا اے انشاءاللہ تعالیٰ۔ اوہ وی جلدی تہانوں میں دساں گا پیغام۔ تھوڑا جیہا ویٹ کرو، تہانوں میں ایہہ کرسیاں وکھا لواں، تھوڑے جیہے مناظر وکھا لواں، عوام کتنی اک اتھے عوام جمع ہو چکی اے اس وقت۔ ایہہ کرسیاں دے نال جھنڈے لگے ہوئے نیں ہر طرف، کرسیاں خالی نظر آ رہیاں نیں، کرسیاں جناب خالی، وین کر رہیاں نیں بئی کوئی پٹواری ساڈے تے آ کے بہون۔ عارف لوہار نوں صرف اس واسطے بلایا گیا، جشن منان واسطے خالی۔ ایہہ جشن منا رہے نیں جناب پٹواری صاحب جیہڑے نیں۔ ناظرین، انتظار دی گھڑیاں ختم ہوئیاں۔ خان صاحب دا پیغام جیہڑا اے نا، میں تہاڈے تک پہنچان لگا۔ ناظرین، غور نال سننا اے، خان صاحب دا ایہہ پیغام اے۔ خان صاحب نے کہیا اے، کوئی کسے قسم دے سٹال وچ نہیں آنا تسی، چاہے جو مرضی مینوں سزا دیویں تے 10 سال دی سزا اے، چاہے مینوں عمر قید دی سزا دیندے، تاں وی تسی سٹال ہی نہیں آنا۔ تہاڈا فوکس جیہڑا نا 8 فروری تے ہونا چاہیدا۔ تہاڈا فوکس 8 فروری تے ہونا چاہیدا۔ 8 فروری نوں مد نظر رکھ کے تسی اپنا ووٹ کاسٹ کرن واسطے ہر پولنگ سٹیشن تے ہر کارکن نوں جانا چاہیدا اے۔ ہر بڈھا بندہ، جتنے وی بڈھے لوک نیں، جتنے وی جوان لوک نیں، بڈھیاں نوں، عورتاں نوں، جتنے وی نابینا لوک نیں، معذور لوک نیں، انہاں نوں پولنگ تک پہنچاونا اے اور ووٹ کاسٹ کراونا اے، ایہہ تہاڈے ذمے۔ ایہہ خان صاحب نے جناب والا تمام لوکاں دی جیہڑی اے نا، اپنے کارکناں دی ڈیوٹی لائی اے صرف اس واسطے بئی تساں جناب والا جیہڑے نا ووٹ لازماً کاسٹ کرانا اے۔ ووٹ کاسٹ کرانا تہاڈا فرض بندا اے۔ خان صاحب نے کہیا اے، خان صاحب نے کہیا جی تہاڈا احسان ہوئے گا میرے تے۔ ایہہ ویکھ لو جی، جشن ہی اے لیکن عوام واپس ہی جا رہی اے۔ تک کوئی کینڈیڈیٹ نہیں اے، کوئی جناب لیڈر نہیں اے اتھے پہنچے ہن تک۔ ایہو ہی عوام اے تہاڈے سامنے، کرسیاں خالی پئیاں نیں، وین کر رہیاں نیں کرسیاں، خالی کرسیاں۔ جناب، میں تہانوں اوہی مناظر وکھا رہیا جو میرا کیمرہ تہانوں وکھا رہیا۔ میں کوئی اپنے کول جھوٹ نہیں بول رہیا۔ ناظرین، ایہہ کرسیاں دس رہیاں نیں بئی کتنی اک عوام اے اتھے۔ کرسیاں دس رہیاں نیں کتنی اک عوام اے جناب اتھے۔ آہ تہاڈے سامنے جو کرسیاں نیں میں اوہی وکھا رہیا، کوئی اپنے کول اک چیز نہیں مینج کراں گا۔ نہ میں کوئی ایڈیٹنگ کرنی اے، نہ میں کسے قسم دی کوئی بھرتی کرنی اے اس ویڈیو دے وچ۔ اوہی وکھاواں گا جو میرا کیمرہ تہانوں وکھا رہیا اے، اوہی چیز تہاڈے تک پہنچے گی۔ نیچرل چیز پہنچا رہیا جناب تہاڈے تک میں۔ تے بارش وی جیہڑا نا تھوڑی تھوڑی ہوئی اے، پانی وی کھڑا اے، ویکھ لو۔ بارش تھوڑی تھوڑی ہو رہی اے، عوام کچھ آ رہی اے، کچھ جا رہی اے واپس۔ ایہہ منظر ہن اتھوں دے ٹاؤن شپ دے جلسہ گاہ دے جناب۔ ایہہ جلسہ گاہ اے کافی، ایہہ بازار سی بڑا وڈا، ایہہ سامنے دکاناں نیں، ایہہ دکاناں ہی ناظرین میں تہانوں وکھانا۔ ایہہ سامنے دکاناں نیں ایہہ والیاں، ایہہ دکاناں نوں بند کر کے، بازار نوں بند کر کے جناب والا ایہہ پنڈال بنایا گیا۔ پنڈال نوں کرسیاں نال تے جناب بینراں تے نال جناب جھنڈیاں دے نال سجایا گیا اے تے نال جناب عارف لوہار نوں بلایا گیا عوام دا خون گرم کرن واسطے، جشن منان واسطے، صرف اور صرف عمران خان نوں جیہڑی سزا ہوئی اے اس واسطے جشن منا رہے نیں پٹواری۔ ناظرین، میری ہر دفعہ گزارش ہوندی اے، میرے چینل نوں سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو، لائک تے کمنٹ ضرور کیتے کرو، کیونکہ تسی میری حوصلہ افزائی کرو گے تے میں جناب اگے کوشش کراں گا اچھے توں اچھے مناظر تہاڈے تک پہنچان دی۔ ناظرین، جو کچھ میرے کیمرے دی اکھ وکھایا، میں اوہی تہانوں وکھایا اے۔ کوئی مینوں اپنے کول بھرتی کرن دی کوئی ضرورت نہیں، نہ کوئی ایڈیٹنگ کرن۔ جو عوام آ رہی اے، جا رہی اے واپس، جو لوک ایتھے کھڑے سن، میں تہانوں اوہی وکھائے نیں۔ اس توں علاوہ مینوں کوئی ضرورت نہیں اپنے کول بھرتی کرن دی، کیونکہ اسی وی جان رب نوں دیونی اے، اسی اوہ چیز وکھاونی جو ایتھے حقیقت ہے۔ اساں جناب حقیقت ناظرین تہاڈے تک پہنچا رہے ہاں۔ میں اینڈ تک جاواں گا، اینڈ تک تہانوں کرسیاں وکھاواں گا، نال نال جناب ناظرین تک خان صاحب دی گل وی پہنچاواں گا۔ ناظرین، خان صاحب دا ایہہ کہنا ہے 8 فروری تے فوکس کرنا تسی، 8 فروری جناب ووٹ کاسٹ کرن ضرور جانا ہے پولنگاں تے۔ بسم اللہ۔ ہر جناب والا جتنے وی ووٹر ہن اپنے اپنے حلقیاں دے وچ جناب ووٹ کاسٹ کرن ضرور جاون۔ نال انہاں نے ایہہ وی پیغام دتا خان صاحب نے۔ خان صاحب نے کہیا سب توں پہلے جناب جتنے معذور لوک ہن انہاں نوں لے جانا پولنگ تے، اس توں بعد جناب ضعیف عورتاں نوں، نابینا لوکاں نوں، معذور افراداں نوں لازماً لے جانا۔ ایہہ تہاڈے ذمے سارے مناظر ہن جناب۔ ایہہ گلاں جیہڑیاں نیں تہاڈے ذمے لائیاں گئیاں ہن، ایہہ تہاڈے ذمے ڈیوٹی، کیونکہ اس ٹائم جناب والا کوئی کسے قسم دی کمپین نہیں ہو رہی PTI دی۔ خان صاحب نے کہیا میں ایہہ امانت ہے تہاڈے تک لازماً پہنچانی سی۔ نال نال ویڈیو بنا رہیا، نال نال امانت ہی میں جیہڑے میرے کول گلاں سن میں تہاڈے تک پہنچا دتیاں نیں خان صاحب دیاں، اگاں فالو تساں کرنیاں نیں۔ خان صاحب دا جیہڑا پیغام ہے، ایہہ تہاڈے تک پہنچا دتا ہے جناب۔ 8 فروری کوئی کسے، خان صاحب نے کہیا، اشتعال چ نہیں آنا تسی، تساں اشتعال چ نہیں آنا، بالکل ہی پرامن پرسکون ماحول دے نال تسی اپنے ووٹ دی طاقت نال تبدیلی لے آونی ہے۔ ووٹ دی بڑی وڈی پاور ہے۔ ناظرین، ایہہ کچھ عوام آ رہی ہے، کچھ واپس جا رہی ہے، تے اجے تک جیہڑے لیڈر صاحب نیں نہیں پہنچے، کیونکہ ٹائم تاں جیہڑا جو 6 بجے دا ہے، لیکن اجے تک کوئی لیڈر نہیں آیا۔ ایہہ جا رہے نیں جناب لوک، تے باقاعدہ آغاز ہو گیا ہے۔ ایہہ کرسیاں نیں جناب، ایہہ لوک جا رہے نیں جلسہ گاہ دے اندر۔ تے جشن جیہڑا جی اوہ ختم ہو گیا۔ عارف لوہار جیہڑا جی اوہ ہن اوہدی چپ ہو گئی ہے، بالکل ہی شانت ماحول وچ چلا گیا عارف لوہار۔ ایہہ جشن جیہڑا منایا گیا، اوہ جناب تہانوں کہ میں دسیا جس واسطے جناب جشن اج منایا۔ ایہہ کرسیاں جناب ساریاں خالی پئیاں نیں، عوام جیہڑی اندر جا رہی ہے۔ میں اینڈ تک تہانوں مناظر وکھاواں گا، چاہے ویڈیو وڈی وی ہو جاوے، بڑی ہو جاوے، کوئی مسئلہ نہیں، لیکن ناظرین تہاڈے تک سچ پہنچاواں گا میں۔ ایہہ قرآن پاک دی تلاوت ہو رہی ہے، تہانوں پتہ لگ رہیا کیونکہ باقاعدہ آغاز ہو چکا ہے جلسے دا۔ ایہہ تہاڈے سامنے عوام جیہڑی بیٹھی ہوئی تہانوں وکھا رہیا، اینڈ تک جاواں گا، انٹرنس تک جاواں گا میں۔ پیغام جناب تہاڈے تک پہنچا دتا ہے، اس نوں تساں فالو کرنا ہے، ہر لحاظ نال پرامن رہنا ہے، کسے قسم دا کوئی جناب شر شیطانی نہیں کرنی کسے نے۔ خان صاحب دا ایہہ پیغام ہے جیہڑا میں تہاڈے تک پہنچا دتا ہے ناظرین۔ خان صاحب دا ایہہ پیغام ہے بھئی الیکشن والے دن 8 فروری جناب تسی ووٹ دی طاقت نال تبدیلی لے آنی ہے، ووٹ دی طاقت نال انہاں نوں مات دینی ہے تسی ووٹ the power نال۔ تہاڈے ووٹ دی بڑی پاور ہے، تہانوں اپنی ووٹ دی طاقت دا پتہ ہی نہیں ہے۔ تہانوں اپنے ووٹ دی طاقت دا نہیں پتہ۔ ایہہ سارے ویکھ لو جی، لوک کئی واپس جا رہے نیں، کئی آ رہے نیں، کئی واپس ہی جا رہے نیں۔ زیادہ تر لوک آئے سن عارف لوہار صاحب نوں سنن واسطے، تے لوک واپس جا رہے نیں۔ ٹھیک ہے ناظرین، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔